مختصر حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں محترم جناب حافظ مزمل حسین یزدانی صاحب کو کہ وہ تشریف لائیں اور سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے حوالہ سے حمد و نعت پیش فرمائیں حافظ مزمل حسین یزدانی صاحب۔ ساتھی ذرا تکلیف کرو، قریب تشریف لے آؤ، جیرے ساتھی باہر کھڑے نے انہاں کی گزارش ہے کوئی پنڈال اندر تشریف لے آئیں۔ انشاءاللہ میرے تو فوراً بعد میرے برادر مکرم حضرت مولانا قاری حفیظ الرحمن بلوچ صاحب انشاءاللہ انہاں دا تفصیلی خطاب ہوئے گا، ساتھی قریب تشریف لے آؤ۔ قبل اس کے کہ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی عظمت اور آپ کی شان کے حوالے سے نعت پڑھوں، حمد باری تعالیٰ پیش کرتا ہوں، محبت سے سماعت فرمائیے گا۔ بھائی تھوڑی جی آواز کھول دیو تے ٹربل کھول دیو، تھوڑی جی کو کھول دیو، مول بناؤ ایک، اللہ تعالیٰ برکت دے، اللہ سلامت رکھے۔ ہم بعد انشاءاللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کر کے اجازت چاہواں گا، محبت نال سماعت فرمانا۔ ذرا ماشاءاللہ سجاد کھڑا کرو، ماشاءاللہ جڑے بندے سو گئے ہیں، جڑے بندے سو گئے ہیں، ذرا با آواز بلند آکو سبحان اللہ۔ حالے آواز نہیں آئی، سینے دا زور لا کے آکو سبحان اللہ۔ کہ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، زندگیاں بیت گئی پھر بھی اجالا نہ گیا، اور میں نے ایک بار کہا جولی میری خالی ہے، اتنا میرے اللہ نے دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا، اتنا میرے اللہ نے دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا۔ پروانے جو بھی مانگتے نے سونے اللہ او دیں دینے، جدہ عقیدہ کہ اللہ رب العالمین عطا کر دینے، ذرا سجاد کھڑا کر کے کہو سبحان اللہ۔ دیوانے جو بھی مانگتے نے سونے اللہ ہی دے دینے، دیوانے جو بھی مانگتے نے سونے اللہ ہی دے دینے، کرم کر دے نے جس ویلے، کرم کر دے نے جس ویلے او ڈوبیاں نتار دیں دینے، دیوانے جو بھی منگ دینے سونے اللہ ہی دے دینے، دیوانے جو بھی منگ دینے سونے اللہ ہی دے دینے، جڑے لمحے اللہ پاک دے ذکر وچ گزر، جڑے لمحے اللہ پاک دے ذکر وچ گزر، دلانوں چین دے دینے، دلانوں چین دے دینے، او سینے ٹھار دے دینے، دیوانے جو بھی منگ دینے سونے اللہ ہی دے دینے، دیوانے جو
بھی منگ دینے سونے اللہ ہی دے دینے کرم کر دے نے جس ویلے او ڈوب دن اتار دے دینے دیوانے جو بھی منگ دینے سونے اللہ ہی دے دینے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم انشاءاللہ دو اشعار اور اس بعد بھائیاں نے فرمائش کی تھی مرزا محمد اسلم صاحب میرے بڑے ہی نہایت حافظ بلال صاحب البدر مسجد دے انہوں نے فرمائش کی تھی ماں دی شان دے دو اشعار انشاءاللہ پیش کر کے اجازت چاہواں گے محبت نال سماعت فرمانا کہ مندری دنگی نائے مندری دنگی نائے لوکا دیا لکھ ٹھارا ساڑھے ٹھار مدینہ جیدہ جگ پروانہ جیدہ جگ دیوانہ او بابا زہرا دا حسنین دا نانا پھر میں کیوں نہ کہندے جاوا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او دے رتبے دیر نرالے او نہیں ویندا گورے کالے او دے رتبے دیر نرالے او نہیں ویندا گورے کالے او رنگا دی تکڑی اندر او رنگا دی تکڑی اندر او رنگا دی تکڑی اندر نئی کسے نو تول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا جی او کدے نہیں ڈول دا قاری حفیظ الرحمن بلو صاحب ان ہوا الا وحی یوہا یوہا لبتے ہاتھ ید اللہ کیا رتبہ ہے ماشاء اللہ یوہا لبتے ہاتھ ید اللہ کیا رتبہ ہے ماشاء اللہ او ملکیڑا لا سکدائے جی ملکیڑا لا سکدائے جی ملکیڑا لا سکدائے اے خوجے انمول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا
ماں دی اشارت انشاءاللہ دو فکرے پیش کر کے جلد چاہوں گا محبت نال سماعت فرمانا جٹر گئیے قبر اندر او چلے ماں نہیں او لبنی او چلے ماں نہیں او لبنی جٹر گئیے قبر اندر او چلے ماں نہیں او لبنی او چلے ماں نہیں او لبنی رلاوے گا ستاوے گا جے دل مادا دکھاوے گا رلاوے گا ستاوے گا جے دل مادا دکھاویں گا غما تو سر چھپاون لئی غما تو سر چھپاون لئی پھر کدرے تھا نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی جٹر گئیے قبر اندر او چلیا ماں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی جٹر گئیے قبر اندر او چلیا ماں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی جی تو دنیا ستائے گی تینو ماں یاد آئے گی جی تو دنیا ستائے گی تینو ماں یاد آئے گی تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا پرو دو ہاں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی جٹر گئیے قبر اندر او چلیا ماں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی. السلام علیکم.